پان جاواں حضرت زی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی پاک نال پیار کرنے والو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماواں مننے والو، اصحاب پیغمبر اہل بیت نال عقیدت رکھنے والو، مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرماندے نے انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ اللہ فرماندے نے انما المؤمنون اخوۃ، بے شک مسلمان آپس اندر پائی پائی لگ دے نے، آپس اندر ہر مسلمان ایک دوسرے دا بھرا لگ دے۔ انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم، فرمایا لوگوں جدوں دو مسلماناں دے درمیان، جدوں دو بھراواں دے درمیان لڑائی ہو جاوے، بحث و تکرار ہو جاوے، بحث و مباحثہ ہو جاوے، لڑائی جھگڑا ہو جاوے تے تانوں کی چاہیے اللہ اکبر، اللہ انہاں نو جناب زیادہ تنگ نہیں کرنا، تنگ کر کے اے نہیں کہنا پھڑ لو انہیں تینوں مکہ مارے ہے تو انہوں مکہ مار، انہیں تینوں جناب گال کڈیے تو انہوں 10 گالاں کڈ، نا نا نا۔ اللہ فرماندے نے جدوں دو مسلماناں دی لڑائی ہو جاوے، جدوں دو مسلماناں دے درمیان بحث و تقرار ہو جاوے، اللہ فرماندے نے فاصلحوا بین اخویکم، انہاں دو بھراواں دے درمیان صلح کروا دیو، انہاں دو بھراواں دے درمیان صلح کروا دیو۔ اللہ اکبر، اللہ آئیے ذرا اللہ دے نبی علیہ السلام دی سونی حدیث، پیاری حدیث سناواں۔ اللہ دے نبی علیہ السلام فرماندے نے المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ، فرمایا لوگوں حقیقی معنیٰ دے اندر مسلمان ہویا کر دے، حقیقی معنیٰ دے اندر مومن بندہ ہوئے جن دی زبان تو جن دے ہتھاں تو دوسرے مسلمان محفوظ رہن۔ اللہ دی قسم اٹھا کے کہنا وا آج پرا نو تنگ کرے ہے، باپ بیٹے نو تنگ کرے ہے، بیٹا باپ نو تنگ کرے ہے، ماں تھی نو تنگ کر رہی ہے، تھی ماں نو گانا کڈ رہی ہے۔ او مسلمانوں محلے دار اپنے محلے والے نو جی نہیں دیندا، اللہ علاقے والا اپنے علاقے والے نو سکھ دا ساہ لے نہیں دیندا، گوانڈی اپنے گوانڈی نو جی نہیں دیندا۔ او مسلمانوں رب کائنات دی قسم اج اپنا محاسبہ کر لے، اج اپنے جناب گریبان اندر نظر دوڑا لے، تو کنج دا مسلمان ہے، تو کنج دا مومن ہے، تو کنج دا موحد بنیا پھرنے، اپنے آپ نو مسلمان کہلوان والا، اپنے آپ نو اہل توحید کہلوان والا، اپنے آپ نو بڑا وڈا مومن کہلوان والا، پر مسلمانوں زبان اتنی گندی ہے، اس زبان تو بھائی محفوظ کوئی نہیں، اس زبان تو بیٹا محفوظ کوئی نہیں، اس زبان تو بیوی محفوظ کوئی نہیں، اس زبان تو محلے والے، اس زبان تو علاقے والے محفوظ کوئی نہیں۔ او مسلمانوں آئیے ذرا میں اپنے موضوع دیاں 2-4 حدیثاں بیان کراں۔ اللہ اکبر، اللہ دی نبی علیہ السلام دا ایک غلام ہے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر، اللہ حضرت ابو ہریرہ بیان فرماندے نے اللہ دے نبی علیہ السلام دے کولوں صحابہ نے سوال کیتا، فرمایا سنیا
ایک عورت بہتیاں نمازاں پڑھ دیئے، بہتے صدقے کر دیئے، بہتے رکوع کر دیئے، بہتے نفلی باتاں کر دیئے، اللہ دے نبی جی نیکی دا کوئی ایسا کام کوئی نہیں جڑا او نہ کر دی ہوئے، پر سنیا ایک ان دے اندر کمی ہے۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ کیڑی کمی ہے؟ اللہ دے نبی دے صحابہ کہندے نے سنیا کمی ہے اللہ اکبر اللہ، ان دی زبان بڑی گندی ہے، ان دی زبان تو اپنے پڑوسیاں نو بڑا تنگ کر دیئے، اپنی زبان تو پڑوس والیاں نو گالاں کٹ دیئے، اللہ اکبر اللہ، اپنے پڑوس والیاں نو تنگ کر دیئے۔ سنیا اتنی گندی زبان ہے، لیکن قرآن بھی پڑھن والی ہے، نمازاں بھی پڑھ دیئے، سارا کچھ کر دیئے، پر سنیا زبان بڑی گندی ہے۔ اللہ دے نبی علیہ السلام فرما دینے میرے صحابہ گواہ بن جاؤ۔ اللہ دے نبی جی کس بات دے گواہ بن جائیے؟ فرمایا گواہ بن جاؤ یا فی النار یا فی النار۔ اللہ دے نبی فرما دینے او بی بی جہنم دی اگ دا بالن بن جائے گے، ہندیاں نمازاں نے انہوں فائدہ نہیں دینا، ہندیاں زکاتاں نے انہوں فائدہ نہیں دینا، ہندہ قرآن پڑھنا، ہندہ رکوع کرنا، ہندہ سجدہ کرنا، اللہ اکبر اللہ، اللہ نے دیاں ساریاں نمازاں ضائع کر دیڑیاں نے، اللہ نے دیاں ساریاں نیکیاں برباد کر دیڑیاں نے۔ یا فی النار یا فی النار۔ او مسلمانوں کتے ویکھیا جے کتے میری تیری زبان دی وجہ تو دوسرے مسلمان دے تنگ تے نہیں، کیوں اسی نمازاں پڑھ دے ٹر جائیے، اسی صدقے کر دے ٹر جائیے، اسی نمازاں پڑھ دے ٹر جائیے، اسی قرآن پڑھ دے اس دنیا تو چلے جائیے، پر لوگوں ساڑیاں نمازاں، ساڑے سجدے، ساڑے رکوع، ساڑے قیام، ساڑے روزے، ساڑے جناب نیکی دے سارے کام کل قیامت والا دن ہووے انہاں دا مولی نہ پوے، مولی نہ پوے، کتے ویکھنا ہے ساڑے نالے جدا ماجرہ نہ بن جاوے۔ او مسلمانوں اللہ دے نبی دے صحابہ کہندے نے سنیا ایک ایسی بی بی ہے جڑی بہتیاں نمازاں نہیں پڑھ دے، بہتے سجدے نہیں کر دے، بہتے رکوع نہیں کر دے، بہتے نفلی عبادتاں نہیں کر دے، سنیا پر او بی بی جڑی ہے اپنے محلے والیاں دا بڑا خیال کر دی گے، اپنے گوانڈیاں دا بڑا خیال کر دی گے، اپنے گوانڈیاں دے نال بڑا پیار کر دی گے، ان دے گوانڈیوں دی تعریفاں کر دینے۔ اللہ دے نبی جی اس بی بی دے بارے کی حکم ہے، اللہ دے نبی علیہ السلام فرما دینے فرمایا بیلیو گواہ بن جاؤ ہیا فی الجنہ ہیا فی الجنہ، ایسی بی بی نو اللہ جنت الفردوس اندر، اللہ جنت دے اندر اللہ اکبر اللہ داخل کرے گا، اندہ ٹھکانہ جنت دے اندر اللہ بنا چھڑے گا۔ او مسلمانوں رب کائنات دی قسمیں زندگی انج دی گزار، جدوں تو دنیا تو جاویں گلیاں دے کاکھ روندے ہون، جدوں تو دنیا تو جاویں محلے دا چھوٹا چھوٹا بچہ اللہ اکبر اللہ تیری جدائی دے اندر آنسو بہاندا ہووے، اے نہ ہووے تو دنیا تو جاویں لوکاں نو تنگ کردہ مر جاویں، لوکاں نو تنگ کردہ اس دنیا تو چلا جاویں، لوکاں نو تنگ کردہ اس دنیا تو اللہ اکبر اللہ چلا جاویں، پر مسلمانوں جدوں دنیا تو جاویں گا ایسا اخلاق لے کے جاویں گا، ایسی زبان لے کے جاویں گا، ایسا جناب ایسا اخلاق لے کے مرے گا، گندہ کردار لے کے مرے گا، اللہ نے نیکیاں دا مول نہیں پانا۔ پچھوں لوگی ہجے جنازہ پیا ہوندے، ہجے جنازہ میت بار پئی ہوندی ہے، لوگی ہاتھ چوکے دعاواں کر دینے مالکاں چنگا ہویا مر گیا، چنگا ہویا دنیا تو چلا گیا، ان دی زبان تو تانگی بڑے ساں، ان دی اخلاق تو تانگی بڑے ساں، ہر دفعہ
سانو تنگ کردا سی، ہر وقت سانو گالاں کڈدا سی۔ اللہ سونیا چنگا ہویا بدبخت بدتمیز انسان اس دنیا تو چلا گیا۔ آئیے ذرا غور کیجئے او مسلمانوں، اللہ دے نبی علیہ السلام دی دوسری روایت پاک، اللہ اکبر، اللہ دوسری روایت پاک سنتے چلے جانا۔ اللہ دے نبی علیہ السلام اللہ فرماندے نے، اللہ اکبر، اللہ فرمایا اذا طبخت مرقتن فاقصر ماءھا وتعاہد جیرانکا۔ فرمایا صحابیوں جدوں تہاڈے وچوں کوئی بندہ اپنے گھر اندر کھانا پکاندا ہے، سالن پکاندا ہے، او دے اندر شوربہ زیادہ کر لوے، اللہ دے نبی جی شوربہ زیادہ کیوں کرنے، کیوں زیادہ کرنے؟ اللہ دے نبی علیہ السلام فرماندے نے اس واسطے زیادہ کرنے کیونکہ جڑا تیرا گوانڈی گے، جڑا تیرا ہمسایہ ہے، او دے گھر دے اندر بھی ایک کولی سالن دی بھر کے کلا دینی گے۔ اوے لوگوں آپ تے رج کے روٹیاں کھا کے سونے یا آپ تے رج کے اللہ دی قسم میں کھانا کھانے یا، پر کدی اپنے ہمسائے دا خیال نہیں کیتا، اپنے پڑوسی دا خیال نہیں کیتا، اپنے محلے والے دا خیال نہیں کیتا، اپنے آنڈی گوانڈی دا پتہ نہیں لیا۔ وہ بیچارہ بھکھا مر گیا، وہ بیچارے دے گھر دے اندر ڈنگ دا آٹا کوئی نہیں، ایک وقت دی روٹی تو بیچارہ پریشان ہے، ان دا خیال کنے کرنے، ان دا احساس کنے کرنے، اللہ اکبر، اللہ ان دے گھر دے اندر راشن کنے کلانے، اس ساڈا حق بندے۔ اذا طبخت مرقتن فاقصر ماءھا وتعاہد جیرانکا۔ فرمایا بیلیوں سالن جدوں بھی پکانے او دے اندر شوربہ زیادہ کرنے، شوربہ زیادہ کرنے، کیوں زیادہ کرنے؟ اپنے آنڈی گوانڈی دا خیال کرنے، اپنے محلے والے دا احساس کرنے، اپنے محلے والے دا خیال کرنے۔ آئیے ذرا غور کیجئے، اللہ دے نبی دی تیسری حدیث پاک سناواں۔ او مسلمانوں، اللہ دے نبی علیہ السلام فرماندے نے، مینوں اللہ دی قسم ہے او بندہ مومن نہیں ہو سکتا، او بندہ مسلمان نہیں ہو سکتا، او بندہ ایمان والا نہیں ہو سکتا۔ اللہ دے نبی دے صحابہ کہندے نے سونیا کیڑا بندہ مسلمان نہیں ہو سکتا، کیڑا بندہ مسلمان تے مومن نہیں ہو سکتا۔ اللہ اکبر، اللہ دے نبی فرماندے نے میرے صحابہ او بندہ مومن نہیں ہو سکتا، او بندہ ایمان والا نہیں ہو سکتا، کیڑا بندہ جن دی زبان تو ان دے آنڈی گوانڈی تنگ ہون، ان دے آنڈی گوانڈی ان دی زبان تو تنگ ہون، ایسا بندہ حقیقی مسلمان نہیں ہو سکتا، مومن نہیں ہو سکتا۔ کیوں؟ نمازاں زکاتاں ادا کرن والا پر اپنے ہمسائے دے نال برا سلوک 10 سال ہو گئے نے، لڑائی جھگڑا، بھین دے نال لڑائیے، باپ دے نال لڑائیے، بھائی دے نال لڑائیے۔ عید دے موقع تے ہر انسان نو عید مل دے، پر اپنی بھین دے دروازے تے جانا گوارا نہیں کردا۔ اللہ دی قسم تیریاں نمازاں، تیریاں حجاں، زکاتاں، نفلی عبادتاں نے تیرا کسے قسم دا کام نہیں جی آنا، اتنی دیر کام نہیں آنا جتنی دیر تک اپنی زبان نو اور اپنے قریبی رشتہ دارانو ہمسایاں دے نال نیک سلوک نہیں کرے گا۔ اللہ اکبر۔